اج دی نشست دا عظیم ٹاپک حفاظت لسان یعنی زبان کی حفاظت کرنے کے حوالے سے ہے۔ میرے دوستوں، میرے عزیزوں، میرے بزرگوں، یہ ٹاپک اس قدر ضروری ہے ہمارے معاشرے کے لیے۔ اگر چند لمحے کے لیے سوچا جائے کہ یہ زبان ایک ایسی چیز ہے، کتنی بچیوں کے سہاگ اجڑ گئے اس زبان درازی کی وجہ سے، کتنے گھروں میں تباہی، کتنے گھر تباہی کے دانے پر پہنچ گئے فقط زبان کی وجہ سے۔ اور پھر اگر اس بارے بھی سوچا جائے کہ آج ہر گھر میں بے سکونی ہے، بڑا چھوٹے کی بات برداشت نہیں کر سکتا، چھوٹا بڑے کی بات برداشت نہیں کر رہا، تو حضرات قرآن مجید کا یہ حکم ہمارے لیے سوچنے کے لیے ضروری ہے۔ اللہ رب العالمین نے قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا، ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید، فرمایا کوئی بات زبان چوں نہیں نکالدا مگر اس تے کول ایک لکھن والا محافظ ضرور ہوندہ ہے۔ میرے دوستوں، میرے عزیزوں، میرے بزرگوں، قرآن مجید پارہ نمبر 26 سورہ قاف اور آیت نمبر 18 دے ایک کلمات نے حصول برکت واسطے اج دا ٹاپک، اج دا عنوان آپ اباب تک پہنچان واسطے چند معروضات میں ان آیات، ان کلمات دا سہارا لیا۔ اللہ محبوب کریم علیہ السلام دا وسیلہ حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ میرے دوستوں، میرے عزیزوں، میرے بزرگوں، امام الانبیاء حضور اکرم صلی اللہ تعالی علیہ وسلم دے غلاموں، اے بات مسلمہ حقیقت ہے کہ اللہ تعالیٰ دی عجیب و غریب مصنوعات وچوں اگرچہ ویکھن دے اندر جناب والا زبان ایک جناب والا گوشتہ لوتھڑا ہے، ویکھن دے اندر زبان گوشتہ ایک لوتھڑا ہی ہے، مگر حقیقت دے اندر دنیا دی ہر شے ایسے دے تصرف دے نال ہے، دنیا دی ہر شے زبان دے تصرف دے نال ہی ہے، بلکہ عقل دی نائب ہے۔ عقل دی کی ہے؟ زبان عقل دی نائب ہے۔ اور اگلا جملہ کہ جو چیز عقل اور خیال دے اندر ہوندی ہے، زبان ہی اس نو الفاظ دا جامہ پہناندی ہے، زبان ہی اس نو الفاظ دا جامہ پہناندی ہے۔ اور پھر جملہ بقیہ اعضاء دی حکومت صرف ایک عضو تے ہے نا، لیکن زبان ایک ایسی چیز ہے تمام اعضاء تے ایدی حکومت ہے، تمام اعضاء تے زبان دی حکومت ہے۔ اور پھر اگلا جملہ کہ زبان جدو بری بات کہندی ہے تے دل تاریک ہو جاندہ ہے، اور پھر جدو اس تو حق بات جناب والا ادا ہوندی ہے تے پھر دل نور و نور ہو جاندہ ہے، دل نور و نور ہو جاندہ ہے۔ جملہ سنیا جے کیمیاء سعادت دے اندر امام غزالی علیہ الرحمہ نے اس بات نو نقل کی دعا فرماندے نے، زبان تو جدو غلط بات صادر ہوئے نا تے دل تاریک ہو جاندہ ہے، دل تاریک ہو جاندہ ہے، تے جدو حق بات دا اعلان ہوئے نا، حقیقت دا اعلان ہوئے تے امام غزالی علیہ الرحمہ فرماندے نے پھر حق بات دا نور سدھا دل تے اثر کردہ ہے تے دل پھر نور و نور ہو جاندہ ہے۔ ہن اگلا جملہ آپ اباب دی سماعتاں دی نظر کرنا چاہنا۔ میرے دوستوں، میرے عزیزوں، میرے بزرگوں، زبان دی بے شمار آفات بھی نے، بے شمار آفات بھی نے، وہ کی نے کہ جنہ کلو بچنا ساڑھے واسطے انتہائی ضروری ہے۔ وہ آفات نے فاش گوئی، گالی گلوچ، لان تان، جھوٹ، غیبت، چگلی، فضول گوئی، بہتان تراشی وغیرہ وغیرہ، اور اے سب کبیرہ گناہ نے۔ ایک ہی نے کبیرہ گناہ نے جنہ دا جناب والا نہ جانے دن بار دے اندر ساڑھے کلوں کتنی بارے سرزد ہو جاندے نے جانے انجانے دے اندر، لیکن افسوس، صد افسوس کہ سانو احساس تک نہیں ہوندہ کہ اساں اپنی زبان تو کیسا جملہ بول دیتا ہے، کیسے الفاظ اپنی زبان نے جناب والا ادا کر دیتے نے۔ امام الانبیاء حضور اکرم صلی اللہ تعالی علیہ وسلم دے غلاموں، سنن ترمذی شریف کتاب میرے سامنے موجود ہے، اور مشکات المصابی دے اندر
صفحہ نمبر 430 تے بھی یہ حدیث مبارکہ موجود ہے، لیکن امام ترمذی نے جس روایت نو نقل کیتا میں اس دے حوالے نال آپ اب دے سامنے یہ چند گزارشات عرض کر رہے ہیں۔ امام ترمذی علیہ رحمہ فرماندے نے ابن آدم جدو صبح کردا ہے نا تے پھر کی ہوندا ہے، تمام اعضاء جڑے نے نا زبان نو ملامت کردے نے، تمام اعضاء جسم دے زبان نو ملامت کردے نے، اور ملامت کی کردے نے کس انداز نال؟ آندے نے کہ اے ویکھی تو سدھی رہی نا تے اسی بھی سدھے رواں گے، تو سدھی رہی نا تے اسی بھی سدھے رواں گے، تے جے تو ٹیڑھی ہو گئی نا تے اسی بھی ٹیڑھے ہو جاواں گے۔ اور پھر جملہ سنو، تمام اعضاء اس انداز نال جناب والا انہوں ملامت کر دے نے زبان نو، پھر آندے نے اللہ دے خوف کولوں ڈردی رہی، اللہ دے خوف کولوں ڈردی رہی تے حق بات آپ نے تو جناب والا ادا کری۔ امام الانبیاء حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے غلاموں سیدنا امام غزالی علیہ رحمہ نے روایت نقل کی تھی، فرماندے نے کہ جدو زبان دی اس قدر زیادہ آفات نے تے خاموش رہن دے اندر ہی بہتر ہے، بندے دے خاموش رہن دے اندر ہی بہتر ہی ہے، خاموشی دے اندر ہی اگر بندہ اپنی زبان، بزرگ فرماندے نے کہ اگر بندہ اپنی زبان تو حق بات نہیں نہ ادا کر سکدا، ایڈا جگرا نہیں تے یا جناب والا اس قدر معاملات نے تے حق بات تے پیرا نہیں دے سکدا، حق بات نہیں کہہ سکدا، تے بزرگ فرماندے نے اس بندے نو پھر چپ رہنا چاہیے، اس بندے نو خاموش رہنا چاہیے، تے بندے نو کوشش کرنی چاہیے حق بات کہن دی۔ فرمایا جے حق نہیں نہ کہہ سکدا خاموشی بہتر ہے، جیسا کہ حدیث مبارکہ نبی علیہ السلام نے ارشاد فرمایا، سنن احمد دے اندر بھی حدیث موجود، ترمذی شریف دے اندر بھی حدیث موجود، دارمی دے اندر مشکات شریف صفحہ نمبر 413 تے حدیث مبارکہ موجود، نبی علیہ السلام نے ارشاد فرمایا من سامتا نجا، میری سرکار فرمایا نجات اس چیز دے اندر ہے کہ جو خاموشی دے اندر، فرمایا انہیں نجات پائی جڑا خاموش رہا۔ تو امام الانبیاء حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے غلاموں امام ترمذی دے روایت کردہ اس حدیث مبارکہ تو یہ بھی بات روز روشن دی طرح عیان نظر آئی، یہ بھی بات ثابت ہوئی کہ خاموش رہنا کوئی عام بات نہیں، خاموش رہنا بھی بہت بڑی عبادت ہے، خاموش رہنا بھی عبادت ہے، خاموشی بھی عبادت ہے۔ تو امام الانبیاء حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے غلاموں مسند احمد دے اندر اور ترمذی شریف دے اندر اگلی حدیث میں آپ دے سامنے جڑی عرض کر لگا سماعت کرے آجے اور اپنے ایمانہ نو جلا بخشے آجے۔ صحابی رسول نے حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالیٰ عنہ، صحابی رسول دا نام کی ہے عقبہ بن عامر رضی اللہ تعالیٰ عنہ، تے آپ فرما دینے کہ میں رسول کریم صلی اللہ علیہ وسلم انہوں ملیا تے حضور دی بارگاہ دے اندر میں عرض کیتا سونے نجات کی ہے، نجات کی ہے۔ حضور فرمایا، حضور دی بارگاہ عقبہ بن عامر صحابی رسول عرض کردے نے سونے نجات کی دے ویچے، نجات کی ہے۔ تو نبی علیہ السلام نے فرمایا نجات اے وے، نجات اس چیز ویچے، اس گل ویچے کہ تو اپنی زبان تے کنٹرول کرے، تو اپنی زبان تے کنٹرول کرے۔ تو امام الانبیاء حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے غلاموں اگلا جملہ امام ترمذی شریف دے حوالے نال اور پھر مشکات المصابیح دے حوالے نال بھی میں اگلا جملہ عرض کر لگا۔ حضرت عمران بن حسین رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک لمحے دی خاموشی 60 سال دی عبادت نالو بڑھ کے ہے۔ ایک لمحے دی خاموشی جڑی ہے نا، ایک لمحے دی خاموشی 60 سال دی عبادت نالو زیادہ درجہ رکھ دیئے۔ پتہ چلیا خاموش رہنا بھی کتنی بڑی عبادت ہے، خاموش رہنا بھی کتنی بڑی عبادت ہے۔ اور حضرت فقی ابو لیث سمرقندی رحمت اللہ علیہ آپ فرماندے نے کہ حضرت لقمان حکیم نے فرمایا خاموش رہنا دنائی ہے، خاموش رہنا کی ہے؟ دنائی ہے، خاموش رہنا دنائی ہے، لیکن ایسا کرنے والے بہت کم نے۔ حکیم لقمان کی کہندے نے خاموش رہنا دنائی ہے لیکن ایسا کرنے والے
بہت تھوڑے لوگ نے، بہت تھوڑے لوگ نے۔ آپ احباب نے بھی معاشرے دے اندر ویکھیا ہوئے گا کہ آج کل جناب والا اے بڑی بیماری رائج کر چکی ہے کہ جناب والا خاموش رہنا جناب والا اے بڑا پہاڑ نظر آؤں ہے۔ عام تو عام بندہ بھی کوشش کرتا جنی دیر میں کچھ اگلے نو سنانا نہ لما تے میرا بھی وجود نہیں بننا، تے وجود ہی دے اندر ہی ہے کہ جناب والا اپنا آپ منوان واسطے کچھ سناؤ کوئی دو چار۔ تے حضرت حکیم لقمان رحمت اللہ تعالی علیہ آپ کی فرماندے نے خاموش رہنا دنائی ہے اور افسوس اے عمل کرنے والے بہت تھوڑے لوگ نے دنیا تے، بہت چند لوگ نے۔ تو اگلا جملہ آپ احباب دی سماعتاں دے نظر کرنا چاہنا، کسے شاعر نے کیا خوب کیا کہ علم زینت بخشتا ہے، خاموشی سلامتی ہے۔ علم زینت بخشتا ہے اور خاموشی کی ہے سلامتی ہے۔ اور اس دے اندر امام الانبیاء حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے غلاموں تنبیہ الغافلین نے دے اندر جناب والا ایک کلمات اس قدر بھی موجود نے۔ امام الانبیاء حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے غلاموں جیسا کہ ایک دانا دا قول کہ خاموشی، پہلے میں جڑا جملہ عرض کیتا ہے وہ 60 سال دی عبادت، اور جناب والا اگلا جملہ ایک دنا دے قول دے حوالے نال پیش کر رہے ہیں کہ جناب والا خاموشی 70,000 گلاں دی اندر ہے، اور او جڑی افادیت نے نا 70,000 جناب والا افادیات نے خاموشی دے اندر، فرمایا 7 گلاں دے اندر جمع 7 باتاں دے اندر وہ 70,000 فوائد خاموشی دے جڑے نے نا او جناب والا معجزن نے، اور وہ دنا کی کہندے نے وہ کی 7 چیزاں نے۔ تے جناب والا وہ فرماندے نے پہلے نمبر تے اے وے کہ خاموشی بغیر مشقت دے عبادت ہے۔ نماز ہے نا، پہلی مشقت اے وے کہ بستر چھڑنا پہندا، بستر چھڑ کے پھر وضو بھی کرنا پہندا، وضو کر کے مسجد جانا پہندا، پھر جناب والا نماز پڑھن واسطے جسم بھی جناب والا حرکت دے اندر پھر مشقت اٹھانی پہندی ہے۔ لیکن او دنال کی فرماندے نے کہ بغیر مشقت عبادت ہے خاموشی، بغیر مشقت عبادت ہے۔ اور دوسرا جملہ امام الانبیاء حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے غلاموں وہ فرماندے نے بغیر زیورات دے زینت ہے، بغیر زیورات دے زینت ہے۔ اور تیسرا بغیر حکومت دے روب ہے، بغیر حکومت دے روب ہے خاموشی دے اندر۔ اور پھر چوتھا بغیر دیوار دے قلعہ ہے، بغیر دیوار دے قلعہ ہے خاموشی۔ اور پھر نمبر 5 معذرت کیتے بغیر بے نیازی، معذرت کیتے بغیر بے نیازی۔ اور چھٹا اعمال لکھن والے فرشتیاں دی راحت ہے، اعمال لکھن والے فرشتے نے نا جڑے اتنی دیر جتنی دیر تسی خاموش رہندے ہو وہ راحت وچ رہندے نے، تسلی وچ رہندے نے۔ پھر اگلا جملہ امام الانبیاء حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے غلاموں نمبر 7 تے صاحب تنبیہ الغافلین صفحہ نمبر 213 تے اس حوالے نالے جملے عرض کیتے، لیکن جملہ سنو، فرماندے نے عیوب دا پردہ ہے، یعنی عیبان دا پردہ ہے خاموشی۔ اور یہ 7 چیزاں دے اندر 70,000 فوائد مزمر نے حضرت جناب والا صاحب تنبیہ الغافلین نے جناب والا ایک دنا دا قول اپنی کتاب اندر نقل کیتا۔ پھر آؤ میں اگلا جملہ آپ اب دی سماعتاں دی نظر کرنا چاہنا۔ حضرت سہل بن سعد رضی اللہ تعالیٰ عنہ تو یہ روایت موجود ہے، اور یہ بھی روایت ترمذی شریف دے حوالے نال ہے۔ امام الانبیاء حضور اکرم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے غلاموں آپ فرماندے نے کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا بھئی صحابہ تاڑے وچوں جیڑا بندہ اے داڑاں دے درمیان والی چیز دی حفاظت مینوں دے دے۔ اور جملہ سنو، نبی کریم علیہ السلام صحابہ دے سامنے جلوہ فروز نے، خطاب لا جواب ہو رہا ہے، خطاب بے مثال ہو رہا ہے، تمام صحابہ دا جمع غفیر ہے۔ میری سرکار فرمایا صحابہ تاڑے وچوں جیڑا بندہ اے داڑاں دے درمیان والی چیز یعنی زبان اور 2 لتاں دے درمیان والی چیز یعنی شرمگاہ، فرمایا انہاں 2 چیزاں دی گارنٹی تسی مینوں دے دیو، جنت دی ضمانت تانوں میں دے دینا۔
فرمایا انہاں دو چیزاں دی گارنٹی تسی مینوں دے دیو تے جنت دی گارنٹی تانوں میں دے دینا۔ اگلا جملہ سماعت کرو، نوکری مکمل کرن دی طرف آما۔ امام الانبیاء حضور اکرم صلی اللہ تعالی علیہ وسلم دے غلامو، اسی حوالے نال فقی ابو لیث سمرقندی نے مزید کلمات ارشاد فرمائے۔ آپ فرماندے نے کہ حضرت ابو بکر عیاش فرماندے نے کہ 4 بادشاہاں نے ایک ایک جملہ بیان کیتا کہ جڑا سونے دے حروف نال بھی اگر لکھیا جائے تے یقیناً وہ حق ادا نہیں ہو سکتا، اور امت دی تعلیم واسطے اور مخلوق خدا دی رہنمائی واسطے او جناب والا جملے 4 انتہائی قیمتی نے اور غور طلب جملے نے۔ او کی نے فرماتے نے کسرا دا بادشاہ بولیا، آکھن لگا مینوں نہ کئی جڑی گل میں آکھی نہیں نا او دے تے کدی شرمندگی نہیں ہوئی، کہندا جڑی گل میں کیتی نہیں نا او دے تے منوں کدی شرمندگی نہیں ہوئی، پر جڑی گل میں کہہ چھڈاں او دے تے منوں کئی بار شرمندہ ہونا پیندا۔ حقیقت ہے کہ نہیں؟ بعض اوقات بندہ جناب والا ایسی جگہ تے ایسے مقام تے جتھے انہوں بولنا نہیں چاہیے تے او جناب والا تاڑ تاڑ کر کے گلاں کردا ہے تے بعد جا کے گھر جناب والا جدوں دماغ ٹھنڈا ہوندا ہے نا تے سوچدا ہے مینوں تے اے گل نہیں سی کرنی چاہیے، او مینوں تے اے بھی نہیں سی کرنی چاہیے، او مینوں انج نہیں سی بولنا چاہیے، بعد وچ پچھتاوا ہوندا ہے۔ تے کسرا دا بادشاہ کی آندا ہے او جیڑی گل میں آکھاں نا او دے تے میں کدی شرمندہ نہیں ہویا، جدوں بھی ہویا جیڑی گل میرے منہ چوں نکل جاندی ہے میری زبان تو او دے تے میں کئی بار شرمندہ ہویا ہاں، منوں کئی بار شرمندگی دا سامنا کرنا پیا۔ اور دوسرا جملہ تے چین دا بادشاہ بولیا، آندا جدوں تک گل نہیں نا میں کہی، جدوں تک گل نہیں میں کوئی آکھی میں اس دا مالک ہاں، آندا جدوں تک میں گل نہیں کیتی او میرے کنٹرول چ ہے، میں او دا محافظ ہاں، تے جدوں گل میری زبان تو نکل گئی ہے نا پھر او میری محافظ ہے، ہن او دے رحم و کرم تے ہاں میں۔ تیسرا جملہ حضرات ذیبکار کیسر روم بولیا، آکھن لگا کئی ہوئی گل نو رد کرنا، کئی ہوئی گل نو رد کرن دی نسبت نہ کئی ہوئی گل جناب والا نو رد کرنا میرے واسطے بہت آسان ہے۔ بھئی ایک گل زبان تو نکل گئی ہے انہوں تسی رد کرنا بھی چاہو تو کیویں کیا کر سکتے ہو؟ حضرات ذیبکار ایک گل بندے نے کہہ چھڈی ہے انہوں واپس لے آ سکتے ہو نہیں، لیکن جڑی گل تساں نہیں کہی انہوں تسی جدوں چاہو رد کرنا کر سکتے ہو، کیوں تواڈے کنٹرول دے اندر ہے۔ اور اگلا جملہ سنو کہ ہندوستان دے بادشاہ نے بولیا، ہندوستان دا بادشاہ بولیا، آندہ تعجب ہے اس شخص تے جن نے ایسی گل کہی جو انہوں نقصان ہی دے۔ کہنے لگا ہندوستان دا بادشاہ آکھن لگا اوے بندے نو گل او کرنی چاہیے دیئے جڑی فائدہ مند ہوئے، بندہ سمجھدا ہے یہ گل میں نو فائدہ نہیں دے سکتی تے بندے نو وہ گل کرنی چاہیے دی نہیں، بندے نو ہمیشہ او لفظ بولنے چاہیے دینے، اپنی زبان تو وہ الفاظ ادا کرنے چاہیے دینے کہ جڑے فائدہ مند ہو من اپنے واسطے بھی اور معاشرے دے آباب واسطے بھی۔ آخری کلمات نے نبی دو جہاں شہنشاہ مرسلہ امام الانبیاء تاجدار ختم نبوت امام الانبیاء حضور اکرم صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا، معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول نے، اور یہ بھی حدیث مبارکہ الحمدللہ ترمذی شریف دے حوالے نال موجود ہے، امام الانبیاء حضور اکرم صلی اللہ تعالی علیہ وسلم دے غلاموں معاذ بن جبل عظیم صحابی رسول فرماندے نے کملی والے آقا میں نے یمن دا گورنر بنا کے بھیجیا، تے میں جدو جان لگا نا تے دل دے اندر خیال آیا سرکار کو تھوڑی جی تربیت لے لواں، گورنر بن کے چلے ہیں یمن دا، اوتے فیصلے بھی کرنے پینے نے، بڑے بڑے معاملات نو ہینڈل کرنا ہے، کیویں کراں گا؟ سرکار کو نالے تے تربیت لینا تے نالے حضور کو دعا لینا، نالے حضور کو دعا لینا۔ معاذ بن جبل سرکار دی بارگاہ چاہے آ کے عرض کرنے سونا مینوں کوئی نصیحت فرماؤ، مینوں کوئی نصیحت فرماؤ۔ حضور فرمایا معاذ بن جبل اپنی زبان تے کنٹرول رکھی، کی فرمایا؟ اپنی زبان تے کنٹرول رکھی۔ معاذ بن جبل آندے نے مینوں کو گل لینی معتبر نہ لگی تو میں تھوڑی دیر ٹھہر کے نا پھر آکھیا حضور
मैनू कोई नसीहत फरमाओ। हुजूर खामोश रहे। तीसरी बारी जदों मैं बोलिया ना हुजूर कोई नसीहत फरमाओ, ते सरकार जलाल अंदर आके बोले, ओए तेनू तेरी मां रोए, सारे मामलात दा मरकज़ और महवर जुबान ही ते है, और की है। फरमाया जुबान की वजह तो ही सारे मामलात होंदे ने। फरमाया जुबान ही मरकज़ और महवर है, ते जुबान अल्लाह ताला दी बहुत बड़ी नेमत है। इसे ही जुबान दे नाल बंदा अल्लाह और उसके रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम ते ईमान ले आंदा है, कलमा तय्यबा दा जिक्र करदा है, दरूद व सलाम दे गजरे पेश करदा है और सच बोलदा है, तिलावत कुरान करदा है। मेरे दोस्तों, मेरे अजीज़ों, मेरे बुजुर्गों, नाते मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम दा अजीम वजीफा भी बंदा अपनी जुबान के जरिए ही सरकार की बारगाह च पेश करता है। यानी कंजुल अमाल जनाबे वाला इस जुबान के हवाले नाल कितने ऐसे आमाल ने जिहड़े अदा होंदे ने, यानी नेक आमाल भी। लिहाजा ये एक अहम हिस्सा है तमाम आज़ा विचों। मेरे दोस्तों, मेरे अजीज़ों, मेरे बुजुर्गों, बंदे नूं चाहिदा है कि अपनी जुबान ते कंट्रोल रखे और जिथों तक मुमकिन हो सके चंगा जुमला अपनी जुबान तू अदा करे। जैसा कि सरकार फरमाया, मेरे गुलामों तुहाडे विचों जेड़ा इन्हां दो चीज़ां दी हिफाजत मैनू दे दे, जिम्मा मैनू दे दे, गारंटी मैनू दे दे, ओनू जन्नत दी बशारत मैं दे देना, ओनू जन्नत दी गारंटी मैं दे देना। ते मेरे दोस्तों, मेरे अजीज़ों, मेरे बुजुर्गों, अज दुनिया दे जनाबे वाला मुआशरे नूं जिन्हां मसाइल दा सामना है, अगर 2 लम्हे वास्ते मैं भी और आप अहबाब भी खामोशी अख्तियार करके सोचिए ना कि मुआशरा इस कदर तबाही दे दाने ते क्यों पहुंचे है, तो यकीनन ये बात मुसल्लिमा हकीकत है। ये 2 चीज़ां ही ऐसियां ने कि जिन्हां दी वजह तू तबाहकारियां आम ने, बेसकूनियां हो गई ने घरां दे अंदर। मुआशरे दा हर फर्द जेड़ा वे ना वो परेशान है, ते जनाबे वाला हर बंदा दूसरे बंदे दियां लत्तां खिंचण ते जनाबे वाला पैर दर पे वे। अगर किसी नूं कामयाबी मिल गई है, दूजे नूं ओदी हजम नहीं, दूजे नूं ओदी हजम नहीं। ते दुआ है अल्लाह महबूब दे जोड़ियां दा सदका फामे दीन कोर्स की अज की नशिस्त का सबक है जेड़ा सानू याद रखने की तौफीक अता फरमाए, याद रख के खुद भी अमल करन दी, दूसरियां तक पहुँचाने दी तौफीक अता फरमाए। सरकार का फरमान है कि दीन दी एक गल सुनना, कि दीन दी एक गल सुनना 1000 नवाफल पढ़न तो ज्यादा सवाब है। दीन दी एक गल सुनना 1000 मरीज का पता लैन ते उन्ना सवाब नहीं होंदा जिन्ना दीन दी एक गल सुनन ते सवाब होंदा है। तो फिर ईमान नाल दसो मेरे दोस्तों, मेरे अजीज़ों, मेरे बुजुर्गों, एक कितना बड़ा अजीम अमल है जेड़ा आप अहबाब दी रहनुमाई वास्ते भी और अपनी जनाबे वाला निजात दा सामान पैदा करने वास्ते भी ये शुरू कीता है। तो मेरे दोस्तों, मेरे अजीज़ों, मेरे बुजुर्गों, साडे विचों कोई बंदा अंदाजा ही नहीं लगा सकता ये सफ़र जेड़ा शुरू होया है, ये जदों अपनी मंजिल तक अल्लाह दे फजलो करम नाल पहुँचेगा तो हर फर्द साडी इस महफल दा, साडे इस प्रोग्राम दा हर फर्द पता नहीं नेकियां दे कितने कितने पहाड़ लैके अपने घर नूं लौटेगा। तो दुआ है अल्लाह महबूब दे जोड़ियां दा सदका इस अजीम कारवान दे सफ़र दे अंदर आप अहबाब नूं सानू सारियां नूं अल्लाह सलामत रखे, अल्लाह इस अजीम सफ़र नूं कामयाब फरमाए, अल्लाह हिफाजत और बद नजरी, बद अकीदगी और जनाबे वाला अल्लाह ताला महबूब करीम अलैहिस्सलाम दी नजरे रहमत दे सदके ये सारे मामलात की हिफाजत फरमा के बाहिफाजत मंजिल तक पहुँचाए। वमा अलैया इल्लल बलागुल मुबीन। अस्सलातु वस्सलामु अलैका या सय्यदी या